اس وقت پوری دنیا دے اندر تیاریاں ہو رہی نے محفل میلاد دیاں۔ دنیا دا کوئی کونا ایسا نہیں کہ جتھے مسلمان نہ وسدا ہوئے، اور کوئی کونا ایسا نہیں کہ جتھے میرے محمد تے درود نہ پڑھیا جاندا ہوئے۔ ہر جگہ تے ہر علاقے دے اندر سرکار دا ذکر ہوندا ہے، اور چاہے بندہ اسپتال وچ ہوئے، چاہے بندہ گھر ہوئے، چاہے بندہ جیل وچ ہوئے، پر جدوں بھی ربیع الاول آندا ہے نا تے دل ادا ہر جگہ تے یہی کہندا ہے خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی۔ میں ایک دفعہ کوٹلی جیل دے اندر جا کے محفل میلاد پڑھی۔ جیل دے قیدیاں نے اجازت لئی اور پھر اپنے اپنے گھر تو پیسے منگوائے یا انہوں نے سجاوٹ دا سامان منگوایا، اور جدوں میں جیل وچ بیان کرن واسطے جیل دی مسجد داخل ہویا تو میں حیران ہو گیا۔ میں ایسی سجاوٹ باہر بھی نہیں سی ویکھی جو قیدیاں نے اندر مصطفیٰ دا ذکر کرن واسطے کیتی ہوئی سی۔ تو ہر جگہ نبی پاک دا ذکر ہوندا ہے، اور تسی ہر دفعہ اہتمام کردے ہو۔ استقبال ربیع الاول واسطے کتنی تیاریاں ہوندیاں نے۔ لوگ پہلے اشتہار بنواندے نے، بینر بنواندے نے، پھر گلیاں سجائیاں جاندیاں نے۔ ماشاءاللہ بڑی پیاری سجاوٹ تساں نے کیتی، لیکن صبح تو شام تک تساں نے سارا کام کیتا ہوئے گا، محنت کیتی ہوئے گی، لیکن چند دن گزرن گے، 12 ربیع الاول تو اگے گزرو گے تو یہ جھنڈیاں اتر جان گیاں۔ استقبال ربیع الاول تساں نے دیگاں پکا کے بھی کیتا، استقبال ربیع الاول تساں نے نعرے لگا کے بھی کیتا۔ اگر ناراض نہ ہو تو ایک استقبال دا طریقہ میں بھی دس دیاں کہ اس دفعہ استقبال کیسا کیتا جائے۔ میرے بھائیو اس دفعہ نیت کرو کہ جھنڈیاں تی اساں لانیاں ہی لانیاں نے، پر جدی داڑھی نہیں نہ اس واری داڑھی رکھ کے ربیع الاول دا استقبال کرے۔ تو جدی داڑھی نہیں نا وہ داڑھی رکھ کے ربیع الاول دا استقبال کرے۔ آخر شربت بنا کے خواتین بھی تو دیندیاں نے نا۔ میرے بھائیو بہناں تک میرا یہ پیغام پہنچاؤ، گھر والیاں تک یہ پیغام پہنچاؤ کہ تساں نے ہر سال لنگر پکا کے استقبال کیتا ہے، اس واری بھی کرنا ہے۔ پر جیڑی عورت پردہ نہیں کردی اس واری فاطمہ دا کردار اپنا کے ربیع الاول دا استقبال نہ کرے، تاکہ پتہ چلے اے محلہ او محلہ ہے کہ جدے اندر مصطفیٰ دا میلاد منایا گیا ہے۔ اگر تو داڑھی رکھیے سوچ کدرے تیرے لفظاں کولو ماں باپ دکھی تے نہیں۔ چل اس واری نا ربیع الاول دا چند نظر آن تو پہلے ذرا ماں باپ دے پیر پکڑ کے معافی مانگ کے ربیع الاول دا استقبال نہ کر لئیے۔ اور اگر کسے دے گھر ربیع الاول تو پہلے بیٹی جمی ہے تو میرے بھائیو پتراں واسطے تے ہر کوئی لڈو بندا ہے۔ جس دن تو تھی دے جمن تے لڈو بن دیتے سمجھ لویں اج میں بھی محمد دے میلاد دا استقبال کر لیا ہے، اج میں بھی سرکار دا میلاد منا لیا ہے۔ تو سانو دیکھنا پوے گا کہ اساں نے میلاد دا استقبال کس طرح کیتا ہے۔ اور چلو اگر زیادہ نہیں کر سکتے تو اس واری موبائل وچوں گانے ڈیلیٹ کر کے ربیع الاول دا استقبال نہ کر لئیے۔ اپنے موبائل کی صفائی کرو، اور تیرے موبائل وچ کسی کنجری دا جلوہ نظر نہیں آنا چاہیے، گنبد خضرا دا نظارہ نظر آنا چاہیے ہے۔ آپ توجہ فرماؤ حضرات گرامی کہ تسی ربیع الاول دا استقبال اس طرح کرو کہ تیرے گھر وچوں بیٹا نکلے تو علی دا غلام بن کے نکلے، بیٹی نکلے تو فاطمہ دی کنیز بن کے نکلے، تاکہ پتہ چلے یہ صرف جھنڈیاں نہیں لاندے، انہاں نے کردار بھی محمد دی تعلیمات دے مطابق بنایا ہویا ہے۔ جدوں اس انداز نال میلاد مناؤ گے تو پھر فائدہ ہوگے گا۔ جیڑا ناپو تول وچ کمی کردا ہے نا، یا تے کمی کرنا چھڑ دے وے یا میلاد دا چندہ دینا چھڑ دے وے۔ تو خیر آپ توجہ فرماؤ گے حضرات گرامی، میلاد منانا ہے اس طرح کہ پتہ چلے کہ اسی میلادی ہاں۔ ساڈے ہاں مزاج ایسا بن گیا ہے، ہن تے اسی میلاد دے نام تے جو خرافات شروع کر دیتیاں نے نا، اسی اپنا مسلک خود بدنام کر رہے ہیں۔ تانوں پتہ ہے کہ اس وقت میلاد خواتین دے ہوندے نے تے عورتاں دے بھی اشتہار تصویر والے چھپن لگ پے نے، اور یہ سارا کچھ میلاد دے نام تے ہو رہے ہیں۔ کیا ہن خواتین دی محفل میلاد دے اندر بھی باقاعدہ ویڈیو نہیں بن رہی؟
کیا میلاد تو پہلے خواتین جو میلاد پڑھدیاں نے نعت پڑھدیاں نے کیا انہاں دا مزاج اج تو ساڈے ہاں مزاج ایسا بن گیا ہے کہ فل تیار ہو کے میک اپ کر کے بیوٹی پارلر تو ہو کے تو پھر محفل نعت وچ آیا جاندا ہے؟ تو خدا را انہاں خرافات کو لو دور ہو جاؤ. لیکن کی کریے ایتھے تے کئی نعت خان میک اپ کرا کے آندے نے, ایتھے تے کئی پیر صاحب میک اپ کرا کے آندے نے. کون دسے فرانس دے پاؤڈر نال چہرے تے نور نہیں آندا, تہجد سجدے نال چہرے تے نور آیا کردا ہے, مصطفیٰ دی سنت نال چہرے تے نور آیا کردا ہے. جدوں مصطفیٰ دی محبت وچ آنسو بہائے جان او آنسو ایسی کریم بن جاندے نے, او تو اے فرشتے بھی او چہرہ ویکھدے نے تے نور نال نور نظر آ جاندا ہے. لیکن اساں نے انہاں خرافات کولوں بچنا ہے. اج ساڈی حرکات دی وجہ تو دین کتنا بدنام ہو رہا ہے, کدی سوچیا جی؟ اج ساڈی محافل دی وجہ تو محفل اسی مناندے ہاں اور شریعت دی بغاوت ہو رہی ہوندی ہے. میں دعوت فکر دینا ہے, تہاڈی 26ویں محفل ہے 25ویں محفل ہے, تو 25 سال ہو گئے نے محفل منانے ہاں, اور آج پہلی ہے اور پورا ربیع الاول شریف محفلہ مناؤ گے. میں صرف ایک سوال کر رہے ہیں, گھر بیٹھ کے میرے سوال تے غور کرے ہو کہ 25 سال میلاد منا کے تساں سکھیا کیے؟ 25 سال میلاد منا کے اج دی محفل, ذرا بانیان محفل کو لو پوچھو کہ محفل کرانا کتنی مشکل ہو گئی ہے. ایک دیگ پکان واسطے نہ کئی بندیاں دے دروازیاں تے دستک دینی پیندی. ہو سکتا ہے بانیان محفل وہ کسی کو نہ لیندے ہون, لیکن میں عام جرنل بات بتا رہے ہیں. اشتہار چھپان واسطے کسے دی منت کیتی جاندی ہے, چنڈیاں لگان واسطے کسے دی منت کیتی جاندی ہے. پھر کیا جاندا ہے جناب تہاڈے گھر مہمان بٹھاواں گے, کھانا تساں نے کھلانا ہے, سارا کچھ تقسیم کیتا جاندا ہے. اور پھر اس دی اتے سب تو بڑا عجیب مسئلہ یہ ہے کہ تواڈے علاقے دا اگر کوئی موچی ہے نا تے روزانہ جو 200 روپیہ کماندا ہے یا 500 روپیہ کماندا ہے, لیکن ہر روز دا 50 روپیہ الگ پیا رکھدا ہے کہ ربیع الاول آئے گا تو میں بھی حضور دے میلاد وچ چندہ دینا ہے. مستری الگ روز دی دیہاڑی چوں پیسے بچاندا ہے, مزدور الگ بچاندا ہے. یارو اتنا ظلم کہ مزدور مستری تے پیسے بچا کے رکھن کے میلاد منانا ہے, تے آن والا پہلے پوچھے میرا لفافہ کتنا ہوئے گا. تو جدوں محافل کمائی دا ذریعہ بن جان ادوں پھر دین سمجھ نہیں آندا. میرے لفظاں تے بڑا غور کرنا تساں, یہ باتاں بہت توجہ طلب نے. میں تواڈے کولوں نعرے لگوان نہیں آیا, میں تانوں دین سمجھانا ہے. اور اس وقت ساڈی محافل دے باوجود بھی اگر لوگ دین نہ سمجھن تو پھر کیا فائدہ ہے. سہیل زرگر صاحب نے, سہیل ہی نام ہے نا, سہیل زرگر صاحب نے تانوں دعوت دیتی, تسی تشریف لے کے آئے, اور یقیناً جدوں نماز عشاء ہو گئی ہوئے گی تو علامہ صاحب نے ایک اعلان کیتا ہوئے گا کہ حضرات نماز ہو گئی ہے, جیڑا خطرہ سی ٹل گیا ہن مسجد آ جاؤ. اگر اے نبی دے واقعی عاشق ہوندے تو پھر عشاء بھی تے جماعت نال پڑھ دینا. اگر اے نبی دے واقعی عاشق ہوندے تساں عشق دیکھنا ہے نا کہ نبی دا سچا عاشق محفل وچ کون آندا ہے, تے ایک محفل لنگر والی کر کے ویکھو, ایک بغیر لنگر دے کر کے ویکھو, پھر ویکھیو لنگر کھان کون آندا ہے تے نبی دے ذکر دی لذت پیچھے کون آندا ہے. تانوں روزے روشن دی طرح واضح ہو جائے گا کہ چاولاں دی پلیٹ پیچھے کتنے آئے نے اور سرکار دے ودھا دے مکھڑے دا ذکر سنن کتنے آئے نے. تانوں دیگاں تے رش نظر آئے گا, مگر او محفل جدے وچ تیرے بدن دا لنگر نہیں لیکن روح دا لنگر دتا گیا ہے, تینوں دسیا گیا ہے مکھ چند بدر شاشانی ہے, متھے چمکدی لاٹ نورانی ہے, کالی زلف تے اکھ مستانی ہے, مخمور اکھی ہن مد پریاں.
چند لمحے چ پتہ چل جائے گا کہ تسی کتنے لوگاں نو دیکھ رہے ہو جو لنگر پیچھے آندے نے اور کتنیاں نو دیکھ رہے ہو جو صرف حضور دے ذکر پیچھے آندے نے۔ بندہ خود بھی چیک کر سکتا ہے کہ میں نبی دے ذکر واسطے مخلص ہاں کہ نہیں، اپنے آپ نو خود چیک کر سکتا ہے۔ جس طرح آج کل چیزاں آئیاں نے نا، بندہ بلڈ پریشر بھی خود چیک کر سکتا ہے، شوگر بھی خود چیک کر سکتا ہے، دل دی دھڑکن بھی خود چیک کر سکتا ہے۔ یعنی مختلف آلات آ گئے نے، مشیناں آ گئیاں نے، گھر بیٹھیاں سارا کچھ چیک ہو جاتا ہے۔ تے کدی کدی یہ بھی گھر بیٹھیاں چیک کیتا کرو کہ میں نبی پاک نال سچی محبت کردا کہ نہیں کردا۔ اور میرے نبی پاک نے خود فرمایا ہے من احب شیئا اکثر ذکرہ، آقا فرماندے نے جیڑا جس نال پیار کردا ہے نا پھر او دا ذکر بھی کثرت نال کردا ہے۔ میرا یہ سوال نہیں کہ تساں محفل وچ نعرے مارے کہ نہیں، میرا یہ سوال ہے گھر دی تنہائی وچ بھی نبی دے تذکرے کیتے نے کہ نہیں کیتے۔ اگر تیرے گھر وچ بچیاں نو بٹھا کے درود دی محفل سجدی ہے تے میں تینوں 7 مبارکاں دینا ہے۔ او بھائی مسجد نبوی ہے، صحابہ تشریف فرمانے، مختلف احادیث نو ملا کے میں گلدستہ بنانا چاہنا ہے، مختلف احادیث وچوں لے کے ایک خلاصہ دینا چاہنا ہے۔ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ کیا ساڈے تو بڑھ کے بھی کوئی خوش قسمت ہوئے گا؟ آقا کیا ساڈے تو بڑھ کے بھی کوئی خوش قسمت ہوئے گا؟ آپ دے پیچھے نمازاں پڑھ دے ہاں، آپ دے سامنے بیٹھ کے چہرہ دیکھ دے ہاں، آپ دے نال بیٹھ کے کھانا کھان دے ہاں، جس پیالے چو تسی پیتے سانو بھی اس پیالے چو پینا نصیب ہو جاندہ ہے۔ آقا زہر تہاڈے پیچھے، عصر تہاڈے پیچھے، مغرب تہاڈے پیچھے، عشاء تہاڈے پیچھے، فجر تہاڈے پیچھے، تہجد ویلے بھی آئیے تے تہاڈا دیدار ہو جاندہ ہے۔ آقا کوئی ساڈے جیسا خوش قسمت ہوئے گا کہ جنہاں نے آپ دے نال رہ کے تہاڈی انگل دے اشارے تے چن ٹٹدا بھی ویکھیا تے سورج مردہ بھی ویکھیا ہے؟ کیا کوئی ساڈے جیسا بھی خوش قسمت ہوئے گا کہ جس جنہاں نے آپ دے نال رہ کے گونگیاں نو باتاں کردا بھی ویکھیا تے سکیاں کھجوراں نو اگدا بھی ویکھیا ہے؟ آقا کائنات دا نظام آپ دے اشاریاں تے رقص ہوندا دیکھیا ہے، کیا کوئی ساڈے تو بھی خوش قسمت ہوئے گا؟ حضور نے فرمایا ہاں صحابہ تہاڈے تو بھی خوش قسمت ہون گے جنہاں مینوں ویکھیا نہیں ہوئے گا پھر بھی میرے تے جاناں قربان کرتے ہون گے، جنہاں مینوں ویکھیا نہیں ہوئے گا بظاہر میری محفل وچ نہیں بیٹھے ہون گے مگر خواہش کرن گے جان مال سب کچھ لگ جاوے ایک واری ودھا دا مکھڑا ویکھ لئیے۔ ایسے بھی ہون گے جو اتنا پیار کرتے ہون گے قدماں تے بھی نہیں کھلوتے ہون گے، ویل چیئر تے بھی ہون گے تے کہندے ہون گے کروں تیرے نام پہ جاں فدا، نہ بس ایک جاں دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں۔ تو توجہ فرما حضرات گرامی، کیا ساڈا اے حال ہے؟ کیا اسی گھر دی تنہائی وچ کدرے ہالی ووڈ دا گندا حسن دیکھتے ہاں یا تصورات وچ مدینے دی پاکیزہ گلیاں پھرتے ہاں؟ کتنے لوگ نے جنہاں نو مدینے دے خیال آندے نے، کتنے لوگ نے جو حضور دے حسن دے جلویاں وچ گم رہندے نے، کتنے لوگ نے جو گھر بیٹھ کے نا گندیاں سوچاں نہیں سوچدے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ کولو کسے نے پوچھیا سی اے علی ایک بندہ ہے جدی محفل بڑی پاکیز ہے، او دے کول بئیے نا تے گلاں بڑیاں ستھریاں کردا ہے تے بڑی محفل وچ نا طہارت ہے، او بندہ چنگا ہے نا؟ تو فرمایا چنگا تے ہے لیکن میں تانوں زیادہ چنگے بندے دی گل نہ دساں، جدی محفل وچ تانوں پاکیزگی ملے او چنگا ہے لیکن میں اس تو زیادہ چنگے دی گل نہ دساں۔ عرض کیتی کون ہے؟ فرمایا جدی تنہائی پاکیزہ ہو جائے۔ محفل وچ بہ کے استغفر اللہ کہنا بڑا سوکھا ہے مگر تنہائی وچ نفس نو نبی دا غلام بنا کے رکھنا بڑا اوکھا ہے۔ خود سوچو یار جدوں تنہائی وچ ہوندی ہے تے موبائل تانوں کدھر لے کے جاندا ہے؟ یہ موبائل تے ایک آلہ ہے نا۔ ایک صوفی درویش فرماندہ ہے بندیا تو چیک کرنا تیرا دل ستھرا ہے یا گندا ہے،
तू चेक करना कि तेरे दिल विच गंदगी है या तहारत है। तो मुरीद ने कहा हुजूर चेक करना है। तो फरमाया जदों तेरा दिल तैनू गंदगी दी तरफ ले जावे ना, तेरियां सोचां गंदियां हो जान, तो समझ लवी दिल गंदा है। और जदों तेरियां सोचां विच तहारत आ जावे, समझ लवी दिल बड़ा सुथरा है। क्योंकि दिल इस इंसानी वजूद दी सल्तनत दा वजीर आजम है। जिवें साडा मुल्क है ना, इसी तरह ये इंसान दा वजूद भी एक सल्तनत है। जिस तरह मुल्क दे वजीर होंदे ने ना मुख्तलिफ, इसी तरह इंसान दे वजूद दा हथ जो ने वजीरे मेहनत ने, अखा वजीरे कानून ने, मेदा वजीरे खुराक है, जुबान वजीरे नशरियात है। इसी तरह तेरे कदम वजीरे मवासलात ने। ये सारा कुछ तेरा वजूद एक सल्तनत है, और इस सल्तनत दा जो वजीर आजम है वो दिल है। इस सल्तनत दा जो वजीर आजम है वो दिल है। हुण कदी अपने मुल्क नूं देखो या दुनिया दे किसी कानून किसी मुल्क नूं देखो, वजीर कानून वो ही करेगा जिस दा हुक्म वजीर आजम देवेगा। वजीर इंसाफ वो ही करेगा कि जिस दा हुक्म वजीर आजम देवेगा। वजीर तिजारत वो ही करेगा जिस दा हुक्म वजीर आजम देवेगा। मेरे भाई, अगर वजीर आजम नेक हो जावे तो पूरी काबीना नेक हो जाती है। एक मुल्क फतह होया, इस्लाम नू फतह होई, दौरे फारूकी है, और जो जो माले गनीमत मिलिया सी ना, इतना सोना आया कि बोरियां भरियां सन। और लियान वाले ने दसिया उमर मुजाहिदीन इतने ईमानदार ने कि किसे नू अगर तन्हाई विच सोने दा छल्ला भी मिलिया कि वह भी उन्हें आके रखे है, अपनी जेब विच किसे नहीं पाया। फारूक आजम दी अखा नम हो गई। हजरत अली बैठे सन। फरमाया उमर क्यों पे रोंदे हो? आपने फरमाया अली, मेरी रियाया के अंदर इतने नेक फौजी ने कि सोना तन्हाई विच मिले है तो किसी ने एक छल्ला भी नहीं रखिया। अली उठे, उमर का मत्था चुमिया, फरमाया उमर गल ले वे, तू नेक है ते थल्ले सारे नेक ने। तू ईमानदार है ते थल्ले सारे ईमानदार ने। उन्होंने ईमानदारी का सबब यह है कि हुक्मरानी करने वाला आदिल है, हुक्मरानी करने वाला नेक है। अगर वजीर आजम अच्छा होवे, पूरी काबीना अच्छी होती है। अगर तेरियां अखा नंगे जिसम पईयां देखदियां ने, इहदा मतलब है तेरा दिल बेईमान है, वो नंगे जिसम देखना चाहता है। अगर तेरे दंद हराम गिजा चबा के मेदे च पहुंचा रहे ने, इहदा मतलब है कि दिल वजीर आजम बेईमान है, हराम नवाले चाहता है। ऐसा कर, इस दिल नू आजाद कुत्ता ना बना, बल्कि शरीयत की लगाम पा के सोने मुहम्मद के हवाले कर दे। दिल का बादशाह मदीने वाला बना दे। हुण दिल तेरा होवेगा, हुकूमत मदीने वाले की होवेगी। 1000 सैनमे भी खुल जान पर दिल तेनू मुसल्ले ते ले आएगा, क्योंकि वजीर आजम चाहता है कि सजदे कीते जाओ। ये दिल बदल दे, फिर वेख तेरा वजूद कितना पाकीज़ा हो जाएगा। दिल की सफाई कर ले, वेख तेरा वजूद कितना अच्छा हो जाएगा। इस्तिकबाल रबीउल अव्वल वास्ते दिल सुथरे कर लो यार। मेरे भाई, घर की तन्हाई होवे ते नेट भी अज पूरी स्पीड नाल चल रहा होवे ते मोबाइल की स्क्रीन भी बड़ी होवे, हुण दिल फैसला करेगा नंगे जिस्म देखने ने या गुंबदे खजरा का नजारा करना। सवाल ये नहीं कि तुसा नारे महफिल विच मारे के नहीं, सवाल ये वे घर की तन्हाई विच बच्चे सुते सन, नींद नहीं सी आ रही, तो क्या वजू करके 2 रकत नफल पढ़ के मदीने वाल मुंह करके कभी ये भी आखे है बड़ा चाहे जियारत दा, बड़ी हसरत वेखण दी, बड़ा चाहे जियारत दा, बड़ी हसरत वेखण दी, किदे वेखण
رسول اللہ کدے ویکھن تو پہلے مر نہ جاواں یار. تو اپنیاں تنہائیاں پاکیزہ کرو. گفتگو اگے بنان تو پہلے ایک عرض کر دیاں کہ جو پیسے دیندے ہو چنگے تے مینوں بھی لگدے نے، لیکن اے اتے سٹ کے نہ دیو. محفل دا ایک تقدس ہوندا ہے. اول تو ایک تسی پلاسٹک دی ٹوکری لے لو، ہر دفعہ جے میلاد کرنا ہوندا ہے تے سٹیج تے ٹوکری رکھ دیتی، کیونکہ اس نوٹ ہوتے نہ تے لکھے ہی لکھے نے، نہ تے لکھے ہی لکھے نے، لیکن ایک فوٹو بھی بنی ہے جو قائد اعظم دی ہے. وہ بابا ساڈا محسن نے. اگر نوٹ ہوتے میں کسے دی ابا جی دی فوٹو بنا کے تے پیراں میں سٹ دیاں تے کیا وہ پیراں میں رہن دے گا؟ جو قوم اپنے بزرگاں دا ادب نہیں کردی نا، وہ قوم بڑی خوار ہو جاتی ہے. تو ایک پیغام سی، میں تو پیغام دے دیتا ہے اگے عمل کرو نہ کرو، لیکن کوشش کیتا کرو کہ اگر تساں مولوی نو یا نعت خان نو 500 دینا ہے تے پرچی نہ کراؤ، چپ کر کے آ کے رکھ دو. کوشش یہ نہ کرو با کیمرے وچ میریاں پرچیاں آ جان، کوشش کرو میرا دیتا رب قبول کر لو. بس یہ ساڈے ہاں جو دتھی پکڑ کے پھر سٹی جاندی ہے نا، یہ مسجد رب دا گھر ہے. اس رب دے گھر وچ نا منگتے بن کے بیٹھے کرو، چودھری بن کے نہ بیٹھے کرو. میں ایک بات دس رہا ہوں، جیڑا جیب وچوں نوٹ کڈ کے تے پھر یہ نوٹ ہاتھ وچ آندا جاوے تے بندے آکڑ ہی بڑی آ جاندی ہے. بڑی عجیب جی بات ہے. تساں ویکھیا ہوئے گا کہ خاص کر جتھے بڑی محفل ہوئے تے لوگاں نے ایک 5000 دا نوٹ نیچے رکھیا ہوندا ہے اور اوتے 10-10 دیاں پرچیاں ہوندیاں نے. پھر جدوں آنا ہے تو کیمرے وال منہ کر کے نا خطیب یا نعت خان دے سائڈ تے کھڑو کے تو اس طرح ہاتھ رکھنا ہے. تے ہن کیمرے وچ 5000 دا نوٹ آ رہا ہے اور او نوٹ انہیں ہاتھ چو کدی بھی نہیں کڑنا. وہ اتے 10-10 دیاں پرچیاں اور نعت خان اور خطیب بھی جرہ تے جرہ بدل دے نے، بس تھلے نوٹ دی واری کدوں آئے گی. تو ایسا نہ کیتا کرو، چپ کر کے دے دیتا. تسی رب رسول نو دکھان واسطے کوئی کم کیتا کرو، اللہ راضی ہو جائے گا. ایک پیغام سی میں دے دیتا، آؤ اگے چل دے ہیں. تو ربیع الاول وچ تساں نے محافل اگے منانیاں نے محفلاں. اج پہلی محفل ہے تو 2 باتاں دا ضرور اہتمام کریو. ایک تو یہ سوچو کہ میرا وجود کیا اسلام نو فائدہ دے رہا ہے یا نقصان دے رہا ہے. وجود تو مطلب تیرا عمل، بولنا، محلے وچ بول چال. ہن سچ دسو کہ جنہیں ساری زندگی بہن نو سیدھے منہ نہیں بلایا، او دا اے عمل اسلام نو نقصان دے گا یا فائدہ دے گا؟ کیونکہ نبی پاک فرماندے نے کہ جیڑا تیرے کولو توڑے تو اودے نال جوڑ، جیڑا تیرے کولو دور نسے تو اودے قریب آ. اگر ساڈی قوم نو ایک بات سمجھ آ جائے نا جو حضور نے فرمائی، اور میں بڑی ذمہ داری نال بات کہہ رہے ہیں، اتھے تے کہہ دیتا جائے نا کہ جیڑا محفل نعت سجائے گا وہ سیدھا جنت جائے گا، تو پھر لوگ کہندے نے ہر سال میلاد منانا ہے. لیکن یہ کسی حدیث نال ثابت نہیں با میلاد منان والا جیڑا محفل نعت منائے گا وہ سیدھا جنت جائے گا. ایسا لفظ نہیں ملتا، لیکن جنت دا ٹکٹ حضور نے رکھیا ہوئے. ایک جنت دا ٹکٹ ہے جدی تانوں مولوی گل کردا ہے، نعت خان گل کردا ہے، پیر گل کردا ہے با اے کم کر لو تے تسی جنتی ہو، تے سانوں جنتی وہی لگدا ہے جنہیں نوٹ دیتا ہوئے. بڑی معذرت نال جنہیں نوٹ نہیں دیتا او دے واسطے تے کوئی شعر بھی نہیں پڑھدا. جنوں پہلی واری بندہ ملیا نا تے انہیں 2-4 نوٹ سٹے نے تے پھر کہندا ہے اگلا شعر چودھری صاحب دے نام ہے. اے ہاتھ جوڑ کے تواڈے کولوں پوچھنا ہے، تساں پیسے دی بنیاد تے ملکاں تے راجیاں نوں اسٹیج تے بٹھایا ہے،
ਕਦੀ ਮਸਜਿਦ ਦੇ ਖਾਦਮ ਨੂੰ ਵੀ ਮਹਿਮਾਨੇ ਖਸੂਸੀ ਕਰਕੇ ਉੱਤੇ ਬਿਠਾਇਆ। ਕਦੀ ਕਦੀ ਮਹਿਫਲ ਐਸੀ ਮਨਾਓ ਕਿ ਮਸਜਿਦਾਂ ਵਿੱਚ ਫਿਰ ਕੇ ਢੂੰਡੋ 5 ਵਕਤ ਦਾ ਨਮਾਜ਼ੀ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ, ਫਿਰ ਉਹਨੂੰ ਮਹਿਮਾਨੇ ਖਸੂਸੀ ਬਣਾਓ। ਆਪਣੇ ਮਹੱਲੇ ਵਿੱਚ ਤਲਾਸ਼ ਕਰੋ ਕਿ ਸਾਡੇ ਮਹੱਲੇ ਵਿੱਚ ਤਹੱਜਦ ਕਿਹੜਾ ਪੜਦਾ ਹੈ। ਜੇ ਪਤਾ ਲੱਗ ਜਾਵੇ ਤੇ ਸਦਾਰਤ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਕਰਾਓ। ਇਸਲਾਮੀ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਦੌਲਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇੱਜ਼ਤ ਨਾ ਦਿਓ, ਦੀਨ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇੱਜ਼ਤ ਦਿਓ। ਤਕਵਾ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੇ ਇੱਜ਼ਤ ਦਿਓ। ਜਿਹਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਦਰੂਦ ਰਹਿੰਦਾ ਹੈ ਉਹ ਦਰੂਦ ਪੜਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇੱਜ਼ਤ ਦਿਓ। ਉਹਦੀਆਂ ਜੇਬਾਂ ਵਿੱਚ ਨੋਟ ਨਾ ਤਲਾਸ਼ ਕਰੋ, ਉਹ ਬੰਦੇ ਤਲਾਸ਼ ਕਰੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਜੇਬਾਂ ਅਮੀਰ ਨਾ ਹੋਣ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਦਿਲ ਮੁਹੱਬਤ ਦੀ ਦੌਲਤ ਨਾਲ ਅਮੀਰ ਹੋਵੇ ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਮੁਸਤਫਾ ਦਾ ਪਿਆਰ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। تو کوشش کرو کہ میرا وجود، میری حرکات، میرا قول، میرا فعل اسلام نو تقویت دے۔ میں دعوت فکر دینا ہے بھائی، کلمہ تے سارے نبی دا پڑھ دینے، لیکن دعوت فکر یہ ہے کہ بازار چو گزر رہا ہوں میں اور سامنے والے گھر تو نوجوان لڑکی نکلی ہے، سچ دس وہ کدھرے تینوں ویکھ کے گھبرا تو نہیں گئی؟ واصف علی واصف نے ایک جملہ لکھے ہے، واصف کہندا ہے تینوں ویکھ کے اگر لڑکی رستہ بدل جائے نا تو پھر تیرے اور کتے وچ فرق نہیں رہندا۔ تینوں ویکھ کے اگر لڑکی رستہ بدل جائے پھر تیرے اور کتے وچ فرق نہیں رہندا۔ میرے بھائیو، اپنا کردار دسو کہ اسی آوارہ لوگ نہیں، اسی محمد عربی دے غلام ہاں، اور سانو رب فرماندا ہے کہ تہاڈے واسطے بہترین طریقہ میرے محبوب دا طریقہ ہے۔ تسی کتاباں اٹھا کے دیکھو،